جناب فیاض حسین القادری صاحب ساتھ حضرت حاضری پہ فرما رہے تھے عظیم شان یادگار محفل ذکر مصطفیٰ 178 رات بر مکان صوفی نذیر احمد جاری و ساری ہے۔ آئیے حضرات ایک چھوٹی سی بات کے ساتھ میں اگلے ساتھی کا مدعو کرتا ہوں، کچھ دوستوں کا سننے کا ذہن ہے وہ بھی پریشان نہ ہو جائیں، ایسا شعر پڑھی نہیں رہے ذرا بولیں سبحان اللہ۔ آپ کا ٹائم بھی بچانا چاہتا ہوں اور محفل کو سجانا بھی چاہتا ہوں، دونوں ڈیوٹیاں دینی ہوتی ہیں نقیب نے، وقت کو بچانا بھی ہوتا ہے اور محفل کو سجانا بھی ہوتا ہے۔ میں ادھر ویکھو تے آکھو جا سبحان اللہ کدھر ویکھی جاندے ہو، اچھا نعرہ تکبیر پتہ لگ گئی دیویں دے پے ہو نعرہ تکبیر، اچھا من شیر یاد آ گیا کہ لگ گئے نذیر صاحب کے ہو، مینوں عجیبے لگ رہا ہے 178 مراد والے چپ دا روزہ رکھی بیٹھن، چپ دا روزہ رکھی بیٹھن، عشق دی لذت چکھی بیٹھن، میری واری تے نہیں بول دے پتہ کسے ہور تے اکھ رکھی بیٹھن، مسکرا کے ہتھ چا کے ذرا بولو جا سبحان اللہ، ذرا خوشی کی گل ہو جائے۔ بلہ شاہ دا شعر مینوں یاد آ رہا ہے کہ یاد رکھو کہ حج بھی کیتی جاندے ہو، 178 مراد والے بلہ شاہ کی سبق دے رہے اپاں نوں، حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دے تے بھج مسیتی جاندے ہو، ہائے ہائے گلاں بڑیاں اوکھے نے باقی، حج بھی کیتی جاندے ہو ولی کامل بلہ شاہ اپن کی سبق دے رہے دل جگہ دینی ہے، میں تے آپ نوں سمجھا رہی ہاں شاید تہاڈے کام ہی آ جائے، حج بھی کیتی جاندے ہو لہو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دے بھج مسیتی جاندے ہو، چھری نہیں پھیر دے نفساں اُتے تے دمبے کیتی جاندے ہو، فرض بھلائی بیٹھے ہو نفلا نیتی جاندے ہو، میلاد نبی دا مندے نہیں تے کھلا لیتی جاندے ہو، پھٹ دلاں دے سیدھے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو، میں زور لائی جانا تسی سبحان اللہ پیتی جا پیتی جا پیتی جا پیتی جا پیتی جا، ہن تے مسکرا کے آکھو جا یار ہتھ چا کے آکھو جا سبحان اللہ، کیونکہ تے میں کی عرض کر رہا ہاں، فرض بھلائی بیٹھے ہو تے نفلا نیتی جاندے ہو، پھٹ دلاں دے سیدھے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو، کوئی سمجھاؤ بھول شانو اے کی کیتی جاندے ہو، کوئی سمجھاؤ بھول شانو اے کی کیتی جاندے ہو، بھولیا سہسا کتاباں تو پڑھیاں بن جی، بھولیا سہسا بھولیا سہسا کتاباں پڑھیاں کدی اپنے آپ نو پڑھیا ہی نہیں، بھج بھج بڑھنا ہے مندر مسیتی کدی اپنے اندر بڑھیا ہی نہیں، کدی لوکاں نال لڑائیاں کرنا ہے کدی نفس اپنے نال لڑیا ہی نہیں، بھول شاہ آسمانی رٹیاں پڑھنا ہے جڑا گھر بیٹھا ہے اونوں پڑھ جائے، کوئی سمجھاؤ بھول شاہ نو کوئی سمجھاؤ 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 سمجھاؤ، میرے بھائی نے کہا بھی شعر دوبارہ پڑھو ہتھ چاہ کے ذرا سبحان اللہ، بھول شاہ کا شعر چھا گیا لگتا ہے محفل میں ذوق پیدا ہو گیا، حج بھی کیتی جاندے ہو سنتے بیٹھے 178 مراد والے ہو، بھول شاہ کی یاد کرا رہے اپاں نوں، حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دے بچ مسیتی جاندے ہو، چھری نہیں پھیر دے نفساں اُتے تے دمبے کیتی جاندے ہو، فرض بھلائی بیٹھے ہو تے نفلا نیتی جاندے ہو، میلاد نبی دا مندے نہیں اور نور نبی دا مندے نہیں، ہاں ہاں نور نبی دا مندے نہیں، کھلا لیتی جاندے ہو، پھڑ دلاں دے سیدھے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو، کوئی سمجھاؤ بھول شاہ نو اے کی کیتی جاندے ہو، ہاں ہاں کوئی سمجھاؤ بھول شاہ نو اے کی کیتی جاندے ہو، بڑی کیمتی گل آ گئی ہے، شکر رب دا تے حال ٹھیک ہے، ہے نذیر میں کی میسج دے رہا، شکر رب دا تے حال ٹھیک ہے، میرے انسان دا ذہن نہیں ہونا چاہیے، شکر رب دا تے حال ٹھیک ہے، یہ ضمیر ٹھیک ہے تے گال ٹھیک ہے، شکر رب دا تے حال ٹھیک ہے، یہ ضمیر ٹھیک ہے تے گال ٹھیک ہے، بلے بلے بیلیا منافقت دے گوشت نالو نبی دے لنگر دی دال ٹھیک ہے، بیلیا منافقت دے گوشت نالو نبی دے لنگر دی دال ٹھیک ہے، کوئی سمجھاو بھلے شانو دی کی کیتی جاندے ہو، کوئی سمجھاو بھلے شان ہوئے کی کیتی جاندے ہو، حضرت اگے ہو گئے میں کہ شاید ہن نہ شروع کرن ذرا کو سبحان اللہ کا ٹائم اندا آ گیا اس شعر نال سے میں وہ ضرور پڑھتا رات چا کے آکھو سبحان اللہ، کچھ نہیں گل سن لے نے سننے ادب دی گل سن لو، شاید تہاڈے کام آ جائے، عظیم لوگ بیٹھے ہو ذرا دل جگہ دینی ہے، آنکھ نم ہو تو لطف آتا ہے، حضرت آپ کو سنا رہا ہوں، آنکھ نم ہو تو لطف آتا ہے، ارشاد آپ کو شعر گھر گھر تک یاد رہے گا، آپ کو سنا رہا ہوں، علامہ اقبال کا شعر ہے، آنکھ نم ہو تو لطف آتا ہے، یہ کرم ہو تو لطف آتا ہے، آنکھ نم ہو تو لطف آتا ہے، یہ کرم ہو تو لطف آتا ہے، خانے کعبے ضرور جاؤ مگر دل حرم ہو تو لطف آتا ہے، خانے کعبے ضرور جاؤ مگر دل حرم ہو تو لطف آتا ہے، کوئی سمجھاو بھلے شان ہو ایک ہی کیتی جاندے ہو بدنوازی، یادگار محفل پاک اگلے مہمان چشتیہ شیخ تشریف لائے کمال کا پڑھنے والے عاشق رسول جناب علی اسکر مدنی صاحب حضور کی نعت پیش فرمائیں گے، استقبال کریں۔
چلے نعرہ تکبیر جی بسم اللہ جناب علی اصغر عطاری صاحب حضور کے نعت پہ فرمائیں گے استقبال کریں نعرہ تکبیر اسلامی بھائی عاشق رسول لوگ ہتھ چاہ کے ذرا نعرہ تکبیر جیندے رہو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ذکر مصطفیٰ الحمد للہ علی تحمید اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ اللہ خالق لوح و قلم نے اپنی لارب کتاب چ شاہ فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ فرمایا اپنی رب